قال ربكم ادعوني استجب لكم قال ربكم ادعوني استجب لكم ان الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم ہر قسم کی حمد و ثنا اللہ رب الرحمن واسطے بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات گرامی میں دوستوں بزرگوں اللہ تعالیٰ کا بہت شکر ہے جس مالک نے سانو 30 روزے رکھن دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ مالک کے دعا ہے اللہ پاک اپنی بارگاہ کے اندر قبول فرمائے اور مالک نے انہاں روزیاں نوں ساڈے واسطے نجات دا ذریعہ بنایا، کیونکہ آمنہ دلال نے فرمایا تسی سارا مہینہ یہ حدیث سنیے من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبہ، جڑے بندے ایمان دی حالت دے اندر نیکی دے لالچ دے اندر یہ رمضان دے روزے رکھ دے میں اللہ پاک فرماندے نے اسی انہاں دی زندگی دے پچھلے سارے گناہ معاف کر دینے۔ آج یقیناً تواڈے وچوں کئی ایسے نے جنہاں نے ماہ رمضان دیاں راتاں دے اندر رب کولو جنت دے ٹکٹ لے لانے، کئی ایسے نے جنہاں نے اپنے گناہ بخشوا لینے، کئی ایسے نے جنہاں نے فرشتیاں دیا اسلامیاں گیاں نے، کئی ایسے نے جنہاں گناہاں تو توبہ کر لیے تے جنت دے رستے تے پا گئے۔ نبی پاک فرماتے نے ایک عید دا دن جڑا ہوندا ایک قبولیت دا دن ہوندا، اے نمازی تو بعد والی دعا ایک قبولیت والی دعا ہوندی ہے۔ جگہ دے پیر فرماندے نے اے دعا دے اندر او عورتاں بھی شامل ہو جان جڑیاں کسے شر عذر دی وجہ کر کے مسجد چ نہیں آ سکدیاں، نبی پاک فرماندے نے مسجد چ آ جان، میدان عید دے اندر آ جان، علیحدہ ہو کے کھڑیاں ہو جان، جدو دعا کیتی جائے ہاتھ چک دین۔ میرا رب کہندا اج جیڑا جیڑا ہاتھ چک کے دعا کرے گا میں رب نوں مالا مال کر دیاں گا، میں اندیاں مشکلاں ٹال دیاں گا، پریشانیاں نوں خوشیاں دے اندر بدل دیاں گا، تنگیاں نوں خوشحالیاں دے اندر بدل دیاں گا۔ یا اللہ سارا کچھ کیوں دینا ہے؟ اللہ پاک فرماندے نے میرے بندیاں نے 3 روزے رکھے نے، میں کیا روٹی نہیں کھانی، دن دی روشنی دے اندر بھوکے رہنا ہے، یہ بھوکے رہنے، میں کیا اپنی بیویاں کو نہیں جانا، نہیں گا میں کیا حرام دے نیڑے نہیں جانا، نہیں گا میں کیا قیام کرنا ہے، انہاں قیام کیتا ہے، میں کیا افطاریاں کرو انہاں افطاریاں کروائیاں نے، میں کیا صدقہ کرو گے 1 دے 70 دیاں گا، انہاں صدقہ کیتا ہے۔ اللہ تو ہن کی دین لگا ہے، رب آتا ہے میں تے بڑی شرما والا ہاں، میں تے بڑے کرما والا ہاں، انہیں ہاتھ چک دے انہاں نوں خالی موڑ دیاں، مینوں دی شرما دیاں۔
ओए अज रब तुहाडे तो शर्म महसूस करता पिया है। रब आंदा मंगो ते ना संगो। काल रब्बुकुम उदूनी अस्तजिब लकुम। रब आंदा तुहाडा काम है मंगना, तुहानू माला माल कर देना मेरा तुहाडे रब दा काम है। कबूलियत दी घड़ी मंग लो। ए ईद दी दुआ जेड़ी है ना, इसकी वजह करके मैं वेखे अल्लाह ने बड़िया बड़िया दी मुश्किलां ढा दी, बड़िया बड़िया नू रंग ला दिता। इत्थे दुआ जेड़ी है ना, ये अपने लिए करनी है। जेड़े इत्थे मौजूद नहीं किते और ईद पढ़ रहे साडे प्यारे उन्हां वास्ते भी दुआ कर। जेड़े फौत ने उन्हां वास्ते भी दुआ करनी, क्योंकि सोने हुण साडी दुआ दी मौका है। चंगा होए जेड़ा एहसान करन वालियां दे एहसान नूं याद रखे। जिन्हें नेकी तेरे ते कीती सी उहदी नेकी नूं याद रख। अज जो दुनिया तो गया चला, ये दुआ वाले हाथ तू चुक दे, रब आंदा उन्हें माफ मैं फरमा दे। दुआ वाले हाथ तू चुक दे, उन्हें जन्नत च उच्चे दर्जे मैं अता फरमा दे। आए एक वाकया छोटा जा सुन लो। ये अपने वास्ते ना हर बंदे नूं कोई दुआ की जगह बनानी है। किसी नूं ये इन्ना को मजबूर कर दो उहदे ते नेकी करके एहसान करके कि तुसी ना भी हो ते तुहाडे वास्ते हाथ चुक के दुआ कर दे। अल्लाह आना बगदाद शाह मालिक बिन दिनार रहमतुल्लाह अलैह दा दौरे जनाब मालिक बिन दिनार रहमतुल्लाह अलैह इंज करके बगदाद तो बाहर निकले। की वेखे आप एक गरीबां दी बस्ती है। इस बस्ती दे अंदर मस्जिद कोई नहीं, मदरसा कोई नहीं। ये बस्ती वाले कहते ने ओ बस्ती वाले मस्जिद नहीं जे बनांदे, मदरसा नहीं जे बनांदे। ये बस्ती वाले कहते ने जी साडे कोल इन्ना बजट कोई नहीं, इन्ने पैसे कोई नहीं। मालिक बिन दिनार रहमतुल्लाह अलैह बड़े परेशान वापस बगदाद के चौक के अंदर आए। की वेखे आप एक सेठ बंदा एक कोठी बना रहा है, महल बना रहा है। इनू आके कहते ने ओ सेठा अब दुनिया की कोठी बनाई जाना, जन्नत की कोठी की लोड़ नहीं हो। एक कहता सरकार जन्नत की कोठी किवें बनेगी। मालिक बिन दिनार रहमतुल्लाह अलैह कहते ने ओ गरीबां दी बस्ती है, ओथे मस्जिद तू बनवा दे, अल्लाह पाक तेरा घर जन्नत के अंदर बना देगा। तेरे जन्नत के घर दा मैं मालिक बिन दिनार जिम्मेदार तेरे वास्ते दुआ करते आगा, अल्लाह की इल्तिजा करते आगा। शेख बंदा बड़ा सियाना की कहता सरकार जे मस्जिद बनवानी जे मैनू लिख के देवो, मेरे जन्नत दे कर दे, तुसी जिम्मेदार हो। मालिक बिन दिनार रहमतुल्लाह अलैह एक कागज का टुकड़ा लेंदे ने, उत्ते लिख दिता मम बना लिल्लाहि मस्जिदन बनल्लाहु लहू बैतन फिल जन्नत। जेड़ा बंदा जमीन दे उत्ते अल्लाह दा घर मस्जिद बना दिंदा, अल्लाह पाक इंदा घर जन्नत के अंदर बना देंदे ने। ओ सेठा रिज़्क़े हलाल ला के मस्जिद तू बनवा दे, अल्लाह पाक तेरा घर जन्नत के अंदर बना देगा। तेरे जन्नत के घर दा मैं मालिक बिन दिनार जिम्मेदार। चले अपने दस्तक कर दिते, एक कागज का टुकड़ा इस सेठ नू दे दिता। इन्हें पढ़ के जेब के अंदर पा लिया, इन्हें कोठी रोक दी, मस्जिद बनानी शुरू कर दी। एक साल भी
बीत जाता है, ये मस्जिद मुकम्मल हो जाती है, इधरों सेठ की जिंदगी मुकम्मल हो जाती है। ये दुनिया तो जा रहा है, अपने पुत्रां नूं कहंदा पुत्रो लगदा आखिरी वेला आ गया, आखिरी क्यारे नूं पानी लग गया, मैं ते जान वाला अल्लाह का पैगाम आ रहा है। अल्लाह अकबर अल्लाह। ओ मेरे वीरा तू याद रखी, इत्थे रहन लई नहीं आया, इथों जाना ही जाना है, इत्थे मेहमान बन के आया, मुसाफिर बन के आया। अन करीब ये पैगाम आने वाले ने, इथों जाने वाला है। बाबा जी फरमाते ने और नहीं मौत किसी नूं छोड़ दीजिए, चुन चुन के कलियां तोड़ दीजिए, और मुख प्यारे वल्लों चमोड़ दीजिए। पढ़ो ला इलाहा इल्लल्लाह। ओए तो कल्ले होगा जोड़े ने, कया थी पुत्र टोरे ने। अज बड़िया बड़िया अपने प्यारे याद आ रहे, कोई बाप तो बाप तो उदास है कि बाबा नजर कोई नहीं आता, किसी दियां खामी वास्ते रो रही ने, कोई भरा वास्ते शीशियां लै रहा है, पिछली ते कट्ठी की थी पर की है जिंदगी बेवफाई कर गई है, ये मौत का पैगाम आ गया है। और बड़िया बड़िया बेटे भी याद आ रहे हैं, जिन्हों दियां कमाइयां खान दे प्रोग्राम बनाए थी, पर जनाजे चुकने पै गए ने। वो इथों कल्ले होगा जोड़े ने, कई हथी पुत्र टोरे ने, और मुख प्यारे वल्लों चमोड़े ने। पढ़ो ला इलाहा इल्लल्लाह। और छड़ पिंजरे उड़ शाहबाद गए, कर अरशां वल परवाद गए, कोई कत विछा दूर दराज गए। पढ़ो ला इलाहा इल्लल्लाह। दस इब्राहिम खलील किथे, मूसा बिन इमरान कलीम किथे, और साडे हाथी नबी करीम किथे। पढ़ो ला इलाहा इल्लल्लाह। और रख याद कफन दियां गंढां, कर याद कबर दियां कंधां, और छड़ जाना ही धन फरजंदां। पढ़ ला इलाहा इल्लल्लाह। और अज उन्होंने दुआ करनी जेड़े प्यारे टुर गए ने, अज अपने अम्मी अबू की दुआ करनी है, अपने वीरां की दुआ करनी है, अपने बच्चियां की दुआ करनी है। ये सेठ दुनिया तो जा रहा है, अपने पुत्रां नूं कहंदा पुत्रो आ मेरी जन्नत की जमानत दे, आ कागज का टुकड़ा इनू संभाल के रखदियां 1 साल बीत गया, लगदा हुण रब की आवाज दे उत्ते लब्बई कहना पैना, मैं जा रहा वां, मेरे तो बाद मैनू कफन दे के गुसल दे के इनू मेरे सीने ते रख के दफन कर दिया जे। बाबा टुर गया, पुत्रा ने इवें कीता। मालिक बिन दिनार रहमतुल्लाह अलैह इहदे जनाजे नू कंधा दे के कब्रिस्तान तक गया, आप दुआ करवाई, आप नमाज़े जनाजा पढ़ाई, कब्र च दफन करके हाथ चुक के दुआ कर देंदे ने, वापस आ जाते ने। ओ मस्जिद दे नाल जिहड़ी ये बना गया कि ओ मस्जिद दे नाल जिथे पैसे दिता करता सी, अज करके अलहदा हुजरे च जाके ये 2 नफल नहीं देंदे ने, नफल पढ़ी जांदे ने ते रोई जांदे ने, नफल पढ़ी जांदे ने ते गिरियादारी कीती जांदे ने। चलदियां आखिरी सजदा आ गया है, अपने यार वास्ते दुआ करते पै ने, अपने बेली वास्ते दुआ करते पै ने। ओ बेली जिन्हों मस्जिद दा गया सी उन्हें मस्जिद बनवा दी है, रब दा घर बना दिता है, अपने वास्ते सदके जा रही है, डिपू खोल के चला गया है, इहदे
واسطے سجدے چ بیٹھ کے دعا کرتے پڑے کی کہتے نے اللہ او تیرے بندے نے جڑا وعدہ کیتا سی او تے پورا کر کے آئی اللہ جڑا میں وعدہ کیتا سی او اجے باقی ہے اللہ میں کیڑا اپنے کولوں لکھ کے دیتا سی میں بھی تے تیرے نبی دی حدیث لکھ کے دیتی تھی یا اللہ تو کہنا میں رب العالمین اسی مننے تو رب العالمین یا اللہ او تیرا بندہ میرا یار تیرے کو آ گیا ہے اللہ انہوں جنت دا گھر دے دے تینوں کیڑی کمیاں لگی ہے اور سوڑیا مدے او دعا دینے پچھو جدوں نیک بندے دعا کر او میں بڑیاں نو ایکھے ہیں معلومتا چھڑ جاندے نے اولاد عیاشیاں کر دیے پر قبر تے جا کے اے دعا منگنی بھی نصیب کوئی نہیں ہوندی اوہی دادے نے اپنے پیاریاں دیاں قبراں تے جایا کرو ملاقاتاں کر کے آیا کرو ہاتھ چک کے توبہ دعا دا دے کے آیا کرو یہ دعا ہو رہی ہے سجدے دی حالت دے اندر مانگ رہنے نالے رو رہنے اکھاں دے وچوں آنسواں دیاں جھڑیاں لگیاں نے روندیاں کہندے نے اللہ او تیرا بندہ تیرا گھر بنا کے گیا تو انہوں جنت دا گھر دے دینا اللہ جنت دا گھر دے دینا یقین ہو گیا رب نہیں موڑتا اللہ نے قبول کر لیے کہندے نے اللہ جیڑا تینوں میرے نال پیارے اس پیار دا واسطہ ہی انہوں جنت دا گھر دے دے تے مینوں دس دے اور رب نے اپنے پیار کا واسطہ دیا ہارون رشید ایک بہت بڑا حکمران گزرا ایک دن آدھی رات بڑے آنکھ کھلی نہ تے کی ویکھے ایک لونڈی کالے جا رنگ دی مسلے تے کھڑی تے کی کہندی اللہ جڑا تینوں میرے نال پیارے اور سونیا ربا او پیار دا واسطہ ہی مینوں معاف کر دے ہارون رشید ہس پیندا کہندا بی بی تینوں کیویں پتہ ہے کہ رب نوں تیرے نال پیار ہے کوئی نہیں اے بی بی نے بڑی پیاری بات کیتی کہندی ہارون رشید صاحب ویکھو نا میرے نال رب نوں پیار ہے تے میں رب دی بارگاہ چ کھڑی جے تیرے نال پیار ہوندا تو ستا نہ پیا ہوندا اے رب نال پیار ہوئے سجدیاں چ دعاواں ہوندیاں نے اے اللہ نال محبت ہوئے ہاتھ چک کے دعاواں ہوندیاں نے پکے یقین دے نال التجا ہوندیاں نے اے سجدے چ التجا کر رہے نے کی کہندے نے اللہ جڑا تینوں میرے نال پیار ہے او پیار دا واسطہ ہی اونوں جنت دا گھر دے دے مینوں دس دے یقین ہو گیا اے بھی منی گئی ہے سر سجدوں چکیا سلام پھیر دیتا باہر آگا کی ویکھیا ایک کاغذ دا ٹکڑا اڑتا قریب آ کے ڈگیا ابھی دعا کیتی ہے ابھی میرے رب نے قبول کر لیے تھوڑی دیر ہوئی دعا کیتی ہے اندروں باہر آئے نے تے دعا قبول ہو گئی ہے اللہ اکبر اللہ ایک کاغذ دا ٹکڑا پکڑ کے پڑھتے پانے اتنے لکھے من بنا للہ کی مسجدن بنا اللہ لہو بیتن فی الجنہ جڑا بندہ زمین دے ہوتے مسجد بنا دیندہ اللہ پاک اندہ گھر جنت دے اندر بنا دیندے نے اور سٹھا رزق حلال اللہ کے اے مسجد تو بنوا دے اللہ پاک تیرا گھر جنت دے اندر بنا دے گا تیرے جنت دے گھر دا میں مالک بن دینار ذمہ دار تھلے و سال پرانے دستک موجود نے تجھے پاسے دعا قبول ہوئی پیے لکھے اے مالک جڑا ساڑھے بندے نال وعدہ کیتا سی اساں پورا کر دیتا ہے کبھی تسی دعا لانی ہے جنت تک کر لینا جی ہاتھ کھڑے کرو ہاں کنا آپ مسجد باندھی بھی ہے ربانی صاحب نے کیا سی 2 لاکھ روپیہ چاہیے تے ربانی صاحب نے 1000 پہلا دے دیتا ہے
اللہ پاک دعا کرو اللہ انہاں دی من دی مراد پوری فرما اللہ انہاں دے جڑے بھائی فوت ہوئے نے اللہ انہاں دی قبر نور نال منور فرما ہزار ادھر آ گیا ماشاءاللہ عبد الماجد صاحب دے رہے ہیں اللہ پاک قبول و منظور فرمائے ہزار ادھر آ گیا لابی سارے ایک ہزار دیوڑا تے 2 لاکھ پورا ہو جائے گا تے جنہیں 5 دینے بہت ہی دعا کراؤنی وہ بھی اٹھے آپ بھائی ابو بکر ساجد ہزاریں دے رہے ہیں بھائی طارق کمبو صاحب ہزاروں دے رہے ہیں اور ساڑھے شہر دے ماشاءاللہ ہزاریں دے رہے ہیں اللہ پاک قبول و منظور فرمائے لیاؤ بھی دعا کرنی اور مکے بیٹھا بھی آسر بانی صاحب یہ توڑے لی دعا کردہ پھر اٹھو ماشاءاللہ ہزار ادھر آ گیا ماشاءاللہ ہزار ادھر آ گیا لیاؤ یہ سارے ہزار جو اللہ پاک کو برکت عطا فرمائے ہزار ادھر آ گیا ماشاءاللہ میرا پتر ہزار لایا بچہ ماشاءاللہ ہزار لایا لیاؤ بھی 500 ماشاءاللہ ویر میرا لایا اللہ پاک برکت اٹھ کو یار آج یہ میں سمجھنا آپ دے اپنا جڑا فوت ہو گیا انہوں 1000 روپیہ بھیج رہے ہیں ساتھی نے 1000 دیتا ادھر برخوردار 1000 لائے ماشاءاللہ 1000 اور آ گیا ماشاءاللہ 500 آ گیا 1000 ادھر آ گیا ماشاءاللہ 1000 روکھا نہیں فائدہ روکھا ہے 1000 نے وہ سارے ماشاءاللہ ماشاءاللہ بچہ 1000 لایا ماشاءاللہ اللہ پاک دی سومانے نوی برکت دے ہزارانے نوی برکت دے 1000 ادھر آ گیا ماشاءاللہ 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 یہ سارے میریاں ماما پہنا انہوں نے بھی دعا کرانی ادھر 500 آ گیا ماشاءاللہ 500 ادھر آ گیا ماشاءاللہ ماشاءاللہ اب اتنا نکے بچے نوے نوٹ آپ دیاں رب نو دے رہے ہیں ماشاءاللہ ماشاءاللہ 1500 آ گیا ماشاءاللہ 500 ادھر آ گیا ماشاءاللہ ماشاءاللہ 100 آ گیا 500 آ گیا ماشاءاللہ ماشاءاللہ ہر بانی صاحب بھی تو انہوں سلام کر رہے ہیں ماشاءاللہ مکے بیٹھے اللہ پاک کو برکت دے اینا بھی تو اڑے لئے دعا کرنی ہے تے میں بھی کرنی ہے اٹھ کے آ جاؤ جنہیں قدم چل کے آؤ بنا انشاءاللہ کونیاں نیکیاں ملن گیا آپ 500 ادھر آ گیا ماشاءاللہ اجے لاکھ نہیں جی ہویا یہ لاکھ نہیں ہویا 500 آ گیا ماشاءاللہ لاکھ لگنا پڑھو گا ماشاءاللہ ماشاءاللہ لیا بھی اور ساتھی اٹھو ماشاءاللہ ماشاءاللہ اللہ پاک برکت عطا فرمائے میرے نبی نے نا اب 500 روپیہ میرے پیر نے دیتا ہے اللہ پاک برکت عطا فرمائے اینا دا پوتا فوت ہویا دعا کرو اللہ انہوں نے نعم البدل عطا فرمائے اللہ صبر دی توفیق عطا فرمائے سوئے تو یہ لاکھ نہیں ہویا جی یہ 50,000 بڑی مشکل ہے 1000 ادھر آ گیا ماشاءاللہ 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 دیکھو نا ربانی صاحب پڑھے لی مکے بیٹھے دعا کر رہے ہیں اللہ نے خیر سلامتی لے آئے 1000 ادھر آ گیا جی ماشاءاللہ ماشاءاللہ بھی اللہ پاک برکت عطا فرمائے ہاں جی اور کسی کو دھار دیئے گا جنہ کو لے گا لے آؤ بھائی اللہ پاک کو برکت دے مولا کریم رحمت فرمائے اللہ دن چگنی رات چگنی ترقی عطا فرمائے نبی عیدہ دن جی دعا لے لو جنہیں لینی جی دعا تو میں سارے واسطے کرنی ہے انشاءاللہ میرا رب رنگ لائے انشاءاللہ اب 500 ادھر آ گئے ماشاءاللہ 1500 آ گیا اب 500 اور آ گیا ماشاءاللہ ہاں جی اجے لیاؤ سارے ساتھی ماشاءاللہ اٹھے رہ گئے نا سوچ دے پہلے آج رب ادھار دئیے کہ نہ دئیے انشاءاللہ اللہ نے ہفتے تو پہلے 10,000 دا فائدہ دے گا انشاءاللہ تے جے زیادہ خوشی نہ کرو گے نا زیادہ دن لا کے پھر رب آدھا میں تو انہوں 70,000 دا فائدہ دے گا انشاءاللہ بڑے آنے میرے ہاں جو اور کی دارا کوئی نہیں اللہ پاک کو برکت عطا فرمائے لابی دھار نہیں ان سارے 100 روپیہ کٹو لیا ماشاءاللہ ان کوئی نہ روے سارے 100 دینا لیا انشاءاللہ اور بھائی طارق کمبو صاحب 200 ہی آ گیا ماشاءاللہ اللہ برکتہ نے ربانی صاحب
اللہ انہاں دی نیک مراد پوری فرمائے، نیک حضرت پوری فرمائے۔ اب 500 آ گئے ماشاءاللہ، لیاؤ بھی لیاؤ۔ آج نا ربانی صاحب کو پتہ لگ جانا چاہیے کہ لوگی بڑا پیار کر دیں۔ لیاؤ لیاؤ ماشاءاللہ ماشاءاللہ۔ یہ ان نکے بھی لے آون، بڑے بھی لے آون، یہ جوان بھی لے آون، بڑھے بھی لے آون، میریاں بہناں بھی لے آون، تے میریاں ماواں بیٹیاں سارے 100 دیو ماشاءاللہ۔ انشاءاللہ کام بن جائے گا۔ آپ 500 آ گئے ماشاءاللہ ماشاءاللہ۔ اللہ پاک کو منظور فرمائے۔ لیاؤ بھی لیاؤ ماشاءاللہ۔ دیکھو نا یہ پیسے باتیں پڑے ادھر جنت جو تواڈے درجے بھی باتیں۔ اب 500 آ گیا ماشاءاللہ۔ لیاؤ بھی لیاؤ سارے اٹھو۔ یہ 100 گھر دے وے نا ہم مسجد نو اج نا ایزی لوڈ کرواؤں۔ لیاؤ ماشاءاللہ۔ اللہ پاک کی برکت دے۔ میریاں ماواں بہناں وہ بھی ہمت کرن، وہ بھی آپ دا فنڈ جمع کرواؤں۔ اللہ پاک برکت دے۔ مسجد دے پیسے جمع کرو۔ یہ مسجد دے پیسے جمع کرنے یہ بھی نیکی، مسجد نال پیار کرنا یہ بھی نیکی ہے، مسجد چ بیٹھنا یہ بھی نیکی ہے۔ تے گھر بیٹھے مسجد دی خیر خائی کرنا یہ بھی نیکی ہے۔ مسجد دی خیر خائی کرے کیونکہ مسجد اللہ دے گھر نے، تے اللہ جن نال یاری لاوے نا وہی مسجد دا خیال کرے، جن نال پیار پاوے نا وہ مسجد دی بہتری دا سوچن لگ پیندا ہے۔ اللہ پاک کو برکتاں دے، رحمتاں فرمائے۔ درد دل نال دعا کرنی ہے تے دعا کرنی اجر رو کے انشاءاللہ۔ اللہ نو مناونا اکھاں نیویاں کر کے نا آدھر دل لا کے یقین دے نال آج انشاءاللہ اللہ دی قسمیں رب رنگ لائے گا۔ اب مسجد دا 2000 روپیہ آ گیا ماشاءاللہ گلے دا۔ اللہ پاک قبول و منظور فرمائے، مولا کریم برکتاں عطا فرمائے۔ بھائی ابو سفیان دی امی ابو واسطے دعا کرنی ہے، اللہ پاک صحت عطا فرمائے۔ چاچا جی اکبر صاحب باکڑیاں والے انہوں نے فارغ ہے، دعا کرو اللہ صحت عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین، الحمدللہ رب العالمین، والعاقبۃ للمتقین، والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اللہ بیمارن شفا عطا فرما، اللہ سونیاں دکھیاں دے دکھ دور فرما، اللہ پریشاناں دیاں پریشانیاں دور فرما، اللہ مقروضاں دے کردے دور فرما، اللہ سونے اس مسجد نو قیامت تک آباد فرما۔ یا اللہ جنہیں بھی آئے نے سبنا دانا قبول فرما۔ او میرے ربا یہ جو نیک حضرتاں لے کے آئے نے ساری پوریاں فرما، نیک حاجتاں نیک ضرورتاں پوریاں فرما۔ او اللہ اے ہاتھ چکن والے آدھے وچوں کئی بیمار نے شفا دے طلبگار نے، او میرے رب شفا عطا فرماؤ۔ اللہ کئیاں نو مدتاں گیاں نے بیماریاں نہ لڑتے پیا، یا اللہ شفاواں دے تو سی مالکو شفاواں عطا فرماؤ۔ اللہ سونیا کئی گھراں دے اندر بیمار نے، کئی ہسپتالاں چ بیمار نے، او میرے رب دی شفاواں عطا فرماؤ۔ اللہ کئی نا امید ہو چکے ہیں ہن شفاواں نہیں ملنیاں، یا اللہ جی کون فرما دیو، نظر کرم فرما دیو۔ آج جننے بھی بیمار نے اچھے تشریف لے آئے نے، یا اللہ سبنا شفاواں عطا فرماؤ۔ اللہ سونیا انہاں دے وچوں کئیاں دے ماں باپ بہن رشتہ دار پیارے بیمار نے، اللہ شفاواں عطا فرماؤ۔ او میرے اللہ اپنے کولو شفاواں عطا فرماؤ۔ یا شافی الامراض اشف مرضنا ومرض جميع المسلمین، اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما۔ اللہم اشفنا بشفائک وداونا بدعائک، اللہم اشفنا شفاء
كاملا عاجلا اللهم اشفنا شفاء كاملا عاجلا اللہ ایتھے کئی بے روزگار نے اللہ انہاں نوں روزگار عطا فرماؤ اللہ کیاں تے رزق تنگ اللہ رزق فراخ فرما دے اللہ اے کئی مجبور نے اللہ کاروبار کوئی نہیں اللہ جننے بھی بے روزگار جنہ دے کاروبار کوئی نہیں انہاں نوں کاروبار عطا فرماؤ اللہ جنہ دے کاروبار نہیں چلدے انہاں نوں اللہ برکتاں عطا فرماؤ اللہ جنہ دے کام چلائے نے انہاں نوں برکت رزق عطا فرماؤ اللہ سونیا کئی محتاج نے محتاجیاں دور فرماؤ او میرے ربا کئی غلط مقدمیاں جو پھنسے ہوئے نے بری فرماؤ کئی انو خاندانی پریشانیاں نے ربا نجات عطا فرماؤ کئی جیلہ جنجات قابو آئے پانے اللہ بری فرما دے اللہ انہاں تے رحمت فرما دے اللہ مقدمے دور فرماؤ اور میرے اللہ کئیاں کل اولاداں کوئی نہیں ہو اللہ نے تے سالے اولاداں تا فرماؤ اللہ کئی بے اولاد بیٹھے نے تے سالے اولاداں تا فرماؤ اللہ بھائی تارک کمبو صاحب نیک تے سالے بیٹا تا فرماؤ اللہ جننے بھی اولاداں لین والے نے میرے ویر تے میریاں بہناں اللہ ساریاں نیک تے سالے اولاداں تا فرماؤ یا حب لمن یشاء و یہب لمن یشاء ذکور یا اللہ تو کہنا پتر میں دینا وا دھیاں بھی میں دینا وا یا اللہ اچھے کئی پتر منگرانے پتر چاہی دے ربا حالی نہ موڑی نگر کرم فرما کے بیٹیاں جیسیاں نعمتاں عطا فرماؤ کئی بیٹیاں دسرانے او میرے اللہ نیک بیٹیاں عطا فرماؤ اللہ جنہ کو اولاد کوئی نہیں اللہ انہوں رنگ لا دے اللہ انہوں تے کرم فرما دے اللہ رحمت فرما دے اللہ او خالی کو ہریاں فرما دے اللہ اے بڑی وڈی کمی ہے اللہ تیری بڑی وڈی نعمت ہے اللہ اے نعمت اے رحمت ہر ایک نو عطا فرماؤ اللہ کئی اولاد دے ہتھوں پریشان نے جنہاں نوں اولاداں دتیاں والدین دی اکھاں دی ٹھنڈک بنا دے اللہ ماپیاں دے فرما بردار بنا دے اللہ ماپیاں دے تابعدار بنا دے اللہ ماپیاں دے گستاخاں نوں ہدایت عطا فرماؤ اللہ ماپیاں دے نافرماناں نوں راہ راست دلایا اللہ جڑے ماپیاں نوں تنگ کردے نے اللہ انہاں دے دلاں دماغاں نوں شفا عطا فرماؤ ماپیاں دے فرما بردار بنا دے اللہ کئی میرے ویر اچھے بیٹھے نے جڑے رشتیاں دی وجہ کر کے پریشان نے او میرے سونے اللہ جی او میرے پیارے اللہ جی انہاں نوں نیک رشتے عطا فرماؤ اللہ جڑیاں میریاں ماواں بہناں اولاد دے رشتیاں تو پریشان نے اللہ نیک رشتے عطا فرما اللہ نیک ساتھ عطا فرما اللہ نیک ساتھی عطا فرما اللہ مشکل آسان فرما دے اللہ کرم فرما دے اللہ رحمت فرما دے اور میرے اللہ جنہ کو نوکریاں نہیں دیاں لیکن اللہ نوکریاں عطا فرما دے اور میرے ربا نوکریاں عطا فرما دے اور میرے سونے اللہ اور میرے پیارے اللہ ساٹھے جو کئیاں دے ابو فوت ہو گئے اللہ دل بڑے اداس نے رحمت فرما دینا اللہ نہ دیاں قبرہ نور نرم نفر فرما دے اللہ ساٹھے والدین جڑے فوت ہو گئے
اللہ قبراں نور نال منور فرماؤ اللہ ساڈے آباؤ اجداد جڑے فوت ہو گئے نے جنہاں دا سانو پتہ بھی کوئی نہیں ایمان تے دنیا تو گئے نے او میرے ربا انہاں دے گناہاں دے اوتے اے معافی دا کلم فرما کے معافی دا کلم پھیر کے اللہ رحمت فرما کے قبراں جنت دے باغاں تے باغ بنا دے اللہ میرے والد محترم دی قبر نور نال منور فرماؤ اللہ آج عید بڑیاں بڑیاں نو ابو یاد آ رہے اللہ بڑے بڑے امیاں تو داس ہوئے پڑے اللہ بڑے بڑے ویران تو داس ہوئے پڑے او میرے ربا او جان والے آدیاں ایک قبران نور نال منور فرما دے اللہ آج انہاں دیاں قبران رحمتاں نال بھر دینا اللہ قبران جنت دے باغاں وچوں باغ بنا دینا اللہم البسہم لباسا بالجنہ وافرش لہم فراشا بالجنہ وافتح لہم بابا الى الجنہ اللہم نور مرقدہم اللہم اجعل قبورہم روضۃ من ریاض الجنہ اللہم اغفر لہم وارحمہم انک انت الغفور الرحیم انک انت الغفور الرحیم انک انت رب العالمین انک انت الارحم الراحمین یا ارحم الراحمین اللہم انک عفو کریم تحب العفو فاعف عنا وارحم اللہ ساڈے پیارے قبراں چ بانے اللہ نہ دی قبراں جنت دے باغاں چوں باغ بنا دے اللہ نہ دی خطاواں معاف فرما دے اللہ نظر کرم فرما دے اللہ اسی روزے رکھے نے تیرے کان تے رکھے نے اللہ اسی روزے رکھے نے مالکت تینوں راضی کرنے واسطے رکھے نے اللہ اسی تیری مننی اج تو ساڈی من لینا اللہ سی بڑے گنہگاری بڑے سیاکاری اللہ بڑے تیرے نافرمانی اور ربا جب تیری مننی ہے تو من لینا اور ربا معاف کر دینا اور سونے اللہ معاف کر دینا اللہ گناہاں دے بڑے بوجھ نے اللہ تو کیا بڑے بوجھ نے اللہ سی التجا کرنے سانو معاف فرما دینا اللہ صغیرہ کبیرہ ظاہری باطنی شہوت تے عمدن گناہ معاف کر دے یا اللہ جڑے عرض اعلان کیتے نے وہی معاف کر دے جڑے چھوپ کے کیتے نے وہی معاف کر دے جڑے اندر کمرے بند کر کے گناہ کیتے نے وہی معاف کر دے اللہ اج معافی دے طلبگارا تو معاف کر دے او میرے رب جی معاف فرما دیو اللہ یہ تو معاف کر دے میں تینوں کسے پوچھنا نہیں ہو ربا یہ تو عذاب دے میں تینوں فائدہ کوئی نہیں ہو او میرے ربا عذاب نہ دے اللہ معاف فرما دے اللہ معاف فرما دے اللہ معاف فرما دے اللہ ساڑیاں زندگیاں دے وچوں نحوست نو دور فرما دے یا اللہ سانو ساریاں مستجاب دعات بنا دے او میرے ربا تیرے نبی نے کیا آیا تے منگ لو جو منگنا رب دے گا اللہ سی لینا ہے سانو معافیاں بھی عطا فرما دے سانو شفاواں بھی عطا فرما دے ساڈے کول جنہ کول لگدا نہیں اللہ بیٹے بیٹیاں بھی عطا کر دے اللہ جنہ کول مال نہیں مال بھی دے دے ربا اسی تیرے راضیاں تو ساڈے تے راضی ہو جانا او میرے رب جی راضی ہو جانا او میرے اللہ جی راضی ہو جانا او میرے داتا جی راضی ہو جانا اللہ اسی دنیا تو جانا ہے خاتمہ بالایمان فرمائی
اللهم إنا نعوذ بك أن يتهبطنا الشيطان عند الموت اللہ دنیا تو جان لگیا تیرے نبی نے دسے شیطان عملے کرتا ہے بڑے بڑے دے ایمان تباہ کر دیندا اللہ اس وقت ساڈے ایمان دی حفاظت فرمائی توفنا مسلموں توفنا مسلموں وَأَلْحِقْنَا بِالصَّالِحِينَ اللہ دنیا تو جانے جانا ہے خاتمہ بالایمان فرمائی اللہ مرن تو بعد نیک لوگوں دا ساتھ عطا فرمائی اللہ جی میں اسی قبران سے جڑے چلے گانے انہاں واسطے دعا کر رہے ہیں اللہ ساڑھیاں اولاداں ہوئی ساڑھے واسطے صدقہ جاریہ بنا دے اللہ ساڑھیاں اولاداں ساڑھیاں اکھاں دی ٹھنڈک بنا دے ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما اللہ ساڑی اولاداں ساڑے واسطے دعا کرنے والیاں بنا دے اللہ ساڑی اولاداں نیک فرما دے اللہ ساڑے نوجوانوں حیاواں والے بنا دے اللہ ساڑے نوجوان بچے بچیاں شرم و حیات فرما اللہ حیات پیکر بنا دے اللہ بے حیائی کو محفوظ فرما اللہ ساڑے نوجوانہ دے دل تقویاں دنال بھرپور فرما دے اکھیاں حیاء والیاں عطا فرما نظرہ شرمہ والیاں عطا فرما او میرے ربا ملک پاکستان دے حفاظت فرماؤ اندرونی بیرونی خطرات کو محفوظ فرماؤ او میرے اللہ کوئی نیک دے صالح حکمران عطا فرماؤ اللہ 74 سال بیت گانے ڈاکو تے چوڑان دینے ملک لٹ کے لا جان دینے ایک قوم پیسدی پئیے اللہ کوئی نیک دے صالح حکمران عطا فرماؤ اللہ ظالم تے جابر حکمرانہ تو اس ملک نو محفوظ فرما دے اللہ اس ملک نو صحیح مانیا جو دین دا رکھوالا بنا دے دین دا گہوارا بنا دے امن دا بول والا فرما دے مہنگائی تو نجات عطا فرما دے انصاف دا گہوارا بنا دے اللہ اس جنت نظیر ملک نو جنت نظیر بنا دے اللہ کشمیریاں نو آزادی عطا فرما اللہ کشمیریاں نو آزادی عطا فرماؤ انڈیا دے مظلوم مسلماناں دی مدد فرماؤ شام عراق یمن دے سنی مسلماناں دی مدد فرماؤ اللہ ایران دے سنی مسلماناں دی مدد فرماؤ اللہ فلسطینیاں نو مدد دے قوت عطا فرماؤ اللہ انہاں دے حوصلے بلند فرماؤ اللہ چین دے مقہور مظلوم مسلماناں دی مدد فرماؤ او میرے رب جی برما دے بے آسرا مسلمانان و آسرات فرماؤ اللہ ظلم دیاں طاقتاں و تباہ و برباد فرما دے اللہ نہ کافران واپس سے لڑا کے ذلیل و خوار فرما دے اللہ مسلمان حکمرانان غارت عطا فرما دے یہ نواز دے غارت نہیں اللہ سی بد دعا کرنے اے مسلمان حکمرانان بے غارتاں تباہ و برباد فرما دے اللہ کو نیک دے صالح حکمران عطا فرما او میرے اللہ اس مسجد میں قیامت تک آباد فرماؤ امام نیم دیاں جیباں اپنی رحمت دنال بر دے اللہ انہوں اپنی رحمت دنال مالا مال فرما دے دن دگنی رات چگنی ترقی عطا فرما دے اللہ انہوں دیاں مشکل آسان فرما دے اللہ میرے پیارے ویر سلمان ربانی صاحب انہوں دی مشکل آسان فرما اللہ دل دی نیک حسرت پوری فرماؤ دل درمان پورا فرما دے اللہ کرم فرما اللہ کرم فرما اللہ کرم فرما اللہ
اللہ کرم فرما اللہ جی تیرے کرم دی لوڑے پالکا کرم فرما دے رحمت فرما دے اللہ قیامت دے دن تیری بارگاہ چ پیش ہونا ہے اللہ ساڈے عملاں نوں قبول فرما کے نجات دا ذریعہ بنا دے یا اللہ انہیں عمل نہیں تینوں خوش کر سکیے پر ربا پھر بھی تو راضی ہو جا اللہ تو پھر بھی خوش ہو جا اللہ ساڈے ٹوٹے پھوٹے اعمال قبول فرما لے اللہ نمازاں پڑھی ہوئی ہیں قبول فرما لے صدقے خیرات قبول فرما لے اللہ ذکر اذکار قبول فرما لے اللہ تراویحاں قبول فرما لے روزے قبول فرما لے اور میرے اللہ ایک قبول فرما کے ایندہ سال بھی روزے رکھن دی توفیق عطا فرماؤ اللہ جڑے پچھلے سال اے روزے رکھن والے ساڈے پیارے فوت ہو گئے نے اللہ نہ دیاں قبراں نور نال منور فرماؤ اللہ کسے دا کوئی در کسے دا کوئی در ساڈا کوئی در او تیرا گھر اللہ اللہ تو کلا ہی شہید آتا ہے تیرے در تے اج فقیر آ گئے منگتے آ گئے خالی نہ موڑی اپنی رحمت دے نال مالا مال فرماؤ اللہ تیرے کول کیڑی کیڑی چیز دا سوال کریے سانو ساری چیزاں دی لوڑ رب ہر چیز دی لوڑ اللہ بہترین چیزاں دی لوڑ اللہ اپنی رحمت دے نال مالا مال فرماؤ یا اللہ سانو منگن دا وال نہیں آندا پھر منگئی عطا فرماؤ ربنا تقبل منا ربنا تقبل منا انك انت السميع العليم ربنا تقبل دعاء انك انت السميع الدعاء وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين